اللہ پاک فرماندا الا سن سنے او قبراں تے جامن والے آئے او مولویاں دی جھولیاں جامن والے آئے او میرے محتاجاں دے کولوں تویزاں تے دھاگیاں تے منتراں تے جنتراں تے اپنیاں قسمتاں دے فیصلے کراون والے الا لہ الخلق والامر مخلوق بھی میری تے حکم بھی میرا ہائے ہائے یہ میں قرآن پہ پڑھنا جنہوں قبران تے پڑھ دا ہے مولوی تے جیندے نو نہیں سنائندہ جنہوں دا محرم نو پڑھ دا ہے قبرستان دے اندر تے جیندے نو نہیں سنائندہ ہے جنہوں کل خانیاں تے پڑھ دا ہے تے جیندے نو نہیں سنائندہ ہے اللہ فرماندہ نوکر میرے تو میری پیدائش ہے میں تینوں پیدا کیتا ہے او والذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم اللہ فرماندہ ہے میرا فیصلہ ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء ماں دے پیٹ دے اندر تیرے فیصلے میں کیتے انہوں کیڑے رنگ دا بناونا ہے انہوں کتنی عمر دے کے بھیجنا ہے انہوں نیک بناونا ہے یا بدبخت بناونا ہے اس کیڑی زمین تے فوت ہونا ہے اس نو کتنا رزق ملے جانا ہے اللہ فرماندے تیریاں شکلہ بھی میں بنایا ہے تیرے رزق بھی میں لکھے تیری موت و حیات بھی میں لکھی تیرا بدبخت و بخت والا ہونا بھی میں لکھیا ہے والذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم رب کا سن قرآن رب کا یخلق ما یشاء ویختار ما کان لهم الخیارہ سبحان اللہ وتعالی عما یشرکون ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا مشير له ولا مقابل له ولا مخاصم له
ولا مجادل له ولا محاسب له في الحكم والامتثال نشهد أن لا إله إلا الله وحده وحيدا وحده أحدا وحده صمدا وحده متوحدا متنورا ومنورا ومصورا في الأرحام كيف يشاء نشهد أن لا إله إلا الله وحده بلا أحد وحده بلا صمد وحده بلا حسب ونسب وحده بلا جسد وحده لا عيب لا ولا ريب لا ولا كيف لا ولا كيت لا ولا حسب له ولا نسب له ولا ولد له ولا والد له ولا أم ولا له الخال نشهد أن سيدنا ومولانا محمدا حامدا محمدا محمودا محمدا حميدا راشدا مرشدا رشيدا بشيرا نذيرا محمدا داعيا شاهدا محمدا سراجا منيرا نشهد أن سيدنا ومولانا محمدا هو أسوتنا وقدوتنا وأروتنا وأقدتنا محمدا أنورنا وأجدر أخطر أكبر أطهرنا وآلانا وأولانا محمدا إماما كاملا محمدا إماما عادلا محمدا إماما فاضلا محمدا إماما أكملا أجملا أنورا أطهرا أزهرا رحمة كاملا محمدا حجة قاطعة محمدا سنة واسعة محمدا برهانا وسلطانا على الخلق عند الله نشهد أن سيدنا ومولانا
محمدا سیدنا و سید ساداتنا محمدا سیدنا و سید عباداتنا محمدا سیدنا و سید شرافاتنا کراماتنا اماماتنا اناباتنا عباداتنا محمدا ذا علم وحلم محمدا ذا عزم ونظم محمدا ذا جسم ورسم محمدا ذا جسيم وكريم ورحيم وبحر أميم ودر يتيم محمدا إمامنا وإمام الحسن والجمال نشهد أن سيدنا ومولانا محمدا حبيبا وطبيبا وأديبا ولبيبا محمدا أمينا ومبينا وكريما ورحيما وشفيقا أشفقا عظيما أعظما كريما أكرما محمدا رحمة كاملة عاملة ناصبة على الخلق عند الله نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا محمدا جميلا أجملا محمدا كاملا أكملا محمدا حسينا أحسنا من حاجبين محمدا أنورا من عينين محمدا أرحما من شفتين محمدا حسينا أحسنا من خدين وأذنين ومن كبين وكتفين وأزدين ومرفقين وذراعين ورسغين محمدا حسينا أحسنا من إبهامين سبابتين شهادتين خنصرين بنصرين محمدا حسينا أحسنا من ضلعين وجنبين وفخذين وركبتين وساقين وكعبين ورجلين وحالين ودارين محمدا إمامنا وإمام القبلتين محمدا إمامنا وإمام الهجرتين محمدا إمامنا وإمام الثقلين محمدا هو نبيه وصفيه ودليله وخليله محمدا عبده ورسول الله نشهد أن سيدنا ومولانا محمد
محمدن حسینن احسنن محمدن جمیلن اجملن کاملن اکملن من رأس و حیثن و کتف و کیف و جمت و لمت و وفرت و زفرت و اسرت و نصرت و یسرا محمدن حسینن احسنن من لسان و بیان و شان و عنوان من قرآن و فرقان من ایمان و ایمان من اتقان و ایقان من وطن و اوطان من دین و ادیان من ذہن و اذہان من علم و عرفان محمدن حسینن احسنن من ذکر و اذکار من فکر و افکار من دور و ادوار من طور و اطوار من لیل و نہار محمدن امامنا و امام القیل والقال نشہد ان سیدنا و مولانا محمدن حسینن احسنن محمدن جمیلن اجملن من قول و قال من حال و حال من مثال و امتصال من ارتجال و ارتحال من مثال و امتصال و جمال و جلال و کمال و اکمال محمدن حسینن احسنن من تحریر و تقریر و تبشیر و تنذیر و تأثیر و تدبیر و تنویر محمدن حسینن احسنن من تعمیل و تکمیل و تنزیل و ترتیل و تعمیل محمدن حسینن احسنن من ذکر و فکر من حنین و بدر من عشاء و فجر من ظہر و عصر من شفع و وتر من صبر و شکر محمدن حسینن احسنن من عصمت و معصوم من قسمت و مقسوم من نظم و منظوم من علم و معلوم محمدن امامنا و امام الیول والمآل اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله يقضي بالحق والذين يدعون من دونه لا يقضون بشيء إن الله هو السميع البصير سبحان ربك رب العزة عما يصفون
وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انتہائی معززیو نوجوان ساتھیو، اللہ سبحانہ و تعالی مالک الملک، اللہ ارحم الراحمین، جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، جس دے قبضہ قدرت دے اندر کائنات دا ذرہ ذرہ ہے، اس مالک کی کائنات دی بارگاہ دے اندر دعا ہے، درخواست ہے، التجا ہے کہ اللہ سونا ساڑی سارے دی باقی ساری زندگی اللہ سونا اعمال صالح نال گزارن دی توفیق عطا فرمائے۔ مالک کی کائنات بقیہ زندگی ساڑی اولاداں دی، گھر والیاں دی اللہ برے لوگاں کولوں، بری سوچ کولوں، بری فکر کولوں، بری صحبت سنگت کولوں مالک کی کائنات محفوظ فرمائے، اور اللہ سونا اساں سارے دا خاتمہ ایمان تے فرمائے۔ توڑی ہمت، توڑا حوصلہ ہے کہ تساں مغرب تو اس جلسے دے اندر ہو۔ انشاءاللہ میرے بھائی شاہ صاحب نے، سجاد شاہ صاحب نے توڑے واسطے انہوں دی رفقا نے ماشاءاللہ اس جلسے تے مٹھی کھیر دا انتظام کیا۔ اگے بلوچاں کولوں تے انہاں علاقیاں چے تو انہوں پتہ بھات چلدا ہے دلیے دا، تے چونکہ شاہ صاحب نے وڈی قوم ہے، سردار قوم ہے، انہاں بھات چھوڑ کے تے ماشاءاللہ کھیر دا انتظام کیتا۔ ہون پریشان تھیون دی لوڑ، ہون منہ ڈھلے کرن دی لوڑ کونی، میرے بعد انشاءاللہ کھیر ہے تے تساں ہو۔ اللہ رب العزت انہاں دا کھواونا قبول فرمائے، تواڈا کھاونا قبول فرمائے، اور مالک کی کائنات سانو سارے انو اپنا وفادار بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو دوستو، تساں پہلے میرے برادر محترم حضرت مولانا یاسین حیدر صاحب کو سن چکے ہو کہ غصہ کرنا، ہون تساں میری تقریر تے بھی جو غصہ کرے سو تو پہلی تقریر دا تساں ساری جو ونیا چھوڑی، ہون میں جو بھی تو انو آکھاں کھال لاما پٹھی تے پاویں سیدھی، تساں غصہ نہیں کرنا۔ ایس چیز دا ہون تساں پلے بن لو کہ ایو پہلے انہاں موڈ بنایا اسے واسطے جو بلوچاں دی تقریر کہہ نو پچ دیئے، غصہ ہون نہیں کرنا تساں، ٹھیک ہے؟ غصہ نہیں کرنا، تے جے غصہ آمنی لگا تے انشاءاللہ ٹھڈی تے مٹھی کھیر غصے سارے ختم کر دے سی۔ اکثر میاں مولوی سانو غصہ تا بڑا دیوایا، پر شکر شاہ صاحب ساڑا منہ مٹھا چا کیتا ہے۔ اللہ سونا ساڑے دلوں نو مٹھا بنا دے وے تے سچا تے کھرا بنا دے وے۔ میرے دوستو اور بھائیو، اساں کلمہ پڑھے ہے الحمدللہ، اللہ رب العزت نے سانو مسلمان بنایا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھے اسے تے سوچ سمجھ کے پڑھے اسے، سوچ سمجھ کے کلمہ پڑھے اسے۔ اساں انہیں اتفاقی طور تے مسلمان نہیں ہیں، الحمدللہ اساں سوچ کے مسلمان ہیں کہ دنیا کائنات تے سب تو زیادہ سچا تے کھرا عقیدہ تے سوچ جڑی ہے وہ مذہب اسلام دے اندر ہے۔ عیسائی ساڑے کو پہلے موجود ہیں، پر اساں الحمدللہ عیسائی نہیں ہیں۔ ہندو مذہب پہلے تو موجود ہے، الحمدللہ اساں ہندو نہیں ہیں۔ یہودی مذہب موجود ہے، الحمدللہ سارے ساڑے وڈ کے بابے بیٹھے ہو، اساں ہندو مذہب بھی قبول نہیں کیتا، مجوسی سکھ بھی نہیں سے بنے، عیسائی یہودی بھی نہیں سے بنے، آگ دے پجاری زرتشتی بھی نہیں سے بنے۔ اساں سوچ سمجھ کے کلمہ پڑھے لا الہ الا اللہ پڑھو، چا میں کو قسم چوئندہ پہ ہیں، شرمان دے بیٹھے ہو، کلمے تو بھلے شرم دی گال ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ میں فخر نال کہنا، میں نو تو فخر ہے کہ میں کلمہ پڑھیا، تینوں فخر نہیں کلمے تے،
کہ اللہ نے سانو مسلمان بنایا ہے، ایمان نال دسو جی اساں کلمہ نہ پڑھے ہوندا مسلمان نہ ہوایا، فرض کرو اللہ نہ کرے کوئی عیسائی ہے، اج عیسائی خنزیر کھاندا کھڑا کہ نہیں کھاندا کھلا، وہ اللہ دا شکر کرو اسے کلمے دی وجہ کر کے تا اللہ نے ساڈے منہ نو خنزیر کو پاک چا کیتا ہے۔ ہندو کھاندا کھلا گوبر گاں دی، پھوسی کھاندا کھلا گاں دا پیشاب پیندا کھلا، رب دا شکر کرو کلمہ اللہ نے پڑھایا، نہیں تا اساں وی سویرے اٹھی کے تے اساں پیشاب گاں دا پیوی ہے، اور رب دا شکر کرو اللہ دی قسم اللہ نے سانو کلمہ نصیب کیتا ہے۔ اساں چائنا دیاں بڑیاں ریساں کرینے ہیں، جلے چائنا دیاں چیزاں آمدیاں سانے بڑے ماشاءاللہ چٹے گورے تے بڑے سونے، تے جے کوئی ٹھڈا پانی پیون لگے تا سانے یار ٹھڈا پانی نہ پیو، ویکھی چائنا والے سڑک بنائی دے ودن جے بچ بوتلاں گھتی ودن پانی دیاں تتا پانی پیندے، ریز کرنے ہیں چائنا والے بڑے ترقی یافتہ ہیں، واقعی ترقی بڑی کیتی انہاں، پر یار اللہ دی قسم اس ترقی نو مٹی چ پاوی ہے۔ اور تو کلمہ پڑھنا والا ہے، اس کلمہ نہیں پڑھیا تے کھاندا کیسا کھلا ہے، کتے کھاندا کھلا ہے، کیڑے کھاندا کھلا ہے، مکوڑے کھاندا کھلا ہے، سپ کھاندا کھلوتا ہے، ملپ کھاندا کھلوتا ہے، دنیا جہان دا گند جڑا سارا کھادی کھلوتا ہے۔ اے اللہ دی قسم شکر کر رب دا جس کلمہ پڑھا کے تیرے میرے منہ میں اس گند کو پاک کر چھوڑیا۔ تینوں وجہ کلمے دی قدر دا پتہ کوئی نہیں، مجوسی ہے نا اللہ دی قسم محرمات تے دھی بہن دی کوئی نہیں، انہاں دے نزدیک عورت کو پھول ہے، خوشبو ہے، جیڑا مرضی آئے اس نو سنگل ہے، جیڑا مرضی آئے استعمال کرے، اور شکر کر جو کلمہ پڑھے ایسے سانو پتہ ہے ساڈی ماں ہے، ساڈی بہن ہے، ساڈی دھی ہے، ساڈی بتری ہے، اے سانو ساریاں عزتاں ملیاں تے کس دی وجہ کر کے ملیاں؟ بول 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 کس دی وجہ کر کے ملی ہیں؟ کلمے دی وجہ کر کے۔ ایک کلمہ کوئی معمولی ہے، اللہ نے دنیا تے بھی سانو پاکیزہ بنایا اس کلمے دی وجہ کر کے۔ جنہ کلمہ نہیں پڑھیا ایمان نال دسو انہاں دے نزدیک کوئی نجاست پلیتی دا کوئی غسل ہے؟ کوئی ہے انہاں دے نزدیک؟ اور رب دا شکر کرو جٹو خدا دی قسم اس کلمے نے تینوں مینوں پاک بنا چھوڑے، کلمے نے پاک بنا چھوڑے، تو انہوں قدر جن کوئی نے مل جو گیا انہیں مفت دا خاندانی طور تے جو مل گیا، سانو دی قدر دا کیا پتہ ہے؟ پوچھ انہاں کلو کلمہ اس کلمے دی قدر انہاں کلو پوچھ جڑے آگ دے انگاریاں تے لیٹ کے کلمہ پڑھے ہیں، پوچھ کلمے دی قدر اس کو جائیں گال وچ پھانسی دے پھندے پا کے کلمہ پڑھے ہے، پوچھ اس کو کلمے دی قدر جڑا مکے دی سر زمین نو چھوڑ کے وطن چھوڑ کے کلمہ پڑھے ہے، پوچھ اس سلمہ کو کہ جس نے اپنے معصوم 9 مہینے دے بچے نو چھوڑ کے کلمہ پڑھے ہے، پوچھ انہاں کو مہاجرین انصار کو کلمہ کہ اس کلمے دی قدر کیا ہے جنہ سارا کچھ لٹایا ہے مگر رب کعبہ دی قسم کلمہ چھوڑنا گوارا نہیں کیتا۔ اوہ سانو کلمے دی قدر ہے جو کوئی نہ، اساں تا کلمہ پڑھ دیکھنا ہے تے کتھے جلے کتا بننا ہوئے اس لئے جٹ ذمہ کتا بن کے دا چھوارا لوٹے چ پانی تلایا مڑا دخل لا الہ الا اللہ محمد رسول انہیں ہے کہ نہیں، کتا بننا ہوئے تا اس لئے اساں کلمہ پڑھ دیکھنا ہے، بڑھ کے مر جاؤ کلمے دی یا قدر آئی۔ دل پاک ہو نہ سگیا تے کتے بننے لے اساں کلمے کھڑے پڑھنے ہیں، کلمہ پڑھ دے کھڑے ہیں، ایمان نال دسو کلمہ پڑھنا لے کلی یہ پرچی آمنی چاہی دیئے کہ اے حاجی صاحب دھیاں تے بھینہ دا حق کھاندہ دی حاج ہے کہ نہیں؟ جس رب نے خنزیر نہیں کھاون دیتا جو حرام ہے، جس رب نے سب تے بچھو نہیں کھاون دیتے کہ حرام ہے، جس رب نے گاں دی پھوسی تے پیشاب نہیں پیون دیتا کہ حرام ہے، جس رب نے دھی تے بھین دا حصہ قرآن وچ بنایا ہے تے فرمایا تیرے واسطے دا کھاونا حرام ہے، اج کلمہ پڑھتے نو کھاندے کھڑوتے ہیں، دھیاں نو ڈرائندے کھڑے ہیں، دھمکائندے کھڑے ہیں، یہ کیارے لینے نہیں، ساڈا بوہا ٹھپ دے تیرے پیکے مر گئے نے تے جے تو اپنے پیکے بناونے اپنا حق
تو چھوڑ دے رب کعبہ دی قسم نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے فرمایا من غصی بالحرام فالنار اولا بہی لا يدخل الجنہ جڑا بندہ حرام کھاندا ہے وہ جہنم میں تو جائے گا جنت نہیں جائے گا وہ حرام کھاون والا مسلم شریف دی حدیث ہے اللہ دے رسول فرمانے نے بیت اللہ دا پردہ پکڑ کے رب رب پہ کردا ہے تو آواز آندیاں نے ملبسہ حرام و مشربہ حرام و مطعمہ حرام انا یستجاب لا او بھیڑاں دے حق کھا کے کپڑے پاون والے او دھیاں دے کیارے کھا کے غذا کھاون والے کیڑے منہ نال میرے بیت اللہ جایا انا یستجاب لا جہاں پہلے دھی تے بھیڑ روندی ہوئی دی اکھاں دی ہنجواں صفا کر پھر مٹھو مینوں رب کر کے سدیا اساں کیڑی کلمے دی قدر کیتی ہے چند پیاریاں دی خاطر رب دا قرآن چھوڑے اساں کیڑی کلمے دی قدر کیتی ہے اوے اج اساں دا کلمے نو پیراں تلے سٹیا جیڑا بندہ اج اساں زمیندار جلے دودھ وچ پانی پین دے کھلونے کلمہ کتھے ہوندا ہے ناراض تے نہیں ہوندے پے جلے دودھ وچ پانی پینے اس لے کلمہ کتھے ہوندا ہے جلے عیب والیاں جانور تے گائیں تے مجھیں عیب والیاں منڈی چ جا کے قسمہ قرآن چاہ کے عیب چھپا کے وچینے کلمہ کتھے کھڑا ہوندا ہے جلسے تے سن دے ہو کرندے ہو پہلے ویکھو تو صحیح جیڑا رب نے کلمہ دی تاسوں دی قدر کیڑی کیتی ہے کیا قدر کیتی ہے اس کلمے دی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے تے کلمے دی قدر سکھائی ہے کائنات دا امام فرماندا ہے مسلم شریف دی حدیث ہے جیڑا بندہ کسے جانور دے منہ تے حتیٰ کہ گدھے دے منہ تے بھی اگر داغ لیندا ہے چنا اللہ دے رسول فرمائے اللہ دی اس تے لعنت ہوئے اللہ دی رحمت تو دور ہوئے اس نے گدھے جیسے جانور دے چہرے تے داغ لگایا ہے اور ذرا ٹھنڈے دل نال سنو جیڑا کلمہ پڑھن والے نو کھوتے تے گدھے دے چہرے تے داغ نہیں لان دیندا ذرا سوچئے اج اساں دھیاں تے بہناں دے حق کھانے ہیں اپنے پتریاں دے حق کھانے ہیں سوت کمزور ہوئے او دی زمین تے وٹ تے سانجیاں وٹاں تے قبضہ کر لینے ہیں اج اساں غیراں دے کس طریقے نال اج میں کلمہ پڑھدا شرمندہ ہاں میں بہتے آکھنا تو آکھنا ہے میاں انگریزاں دے وچ جھوٹ کوئی نہیں انگریزاں وچ ملاوٹ کوئی نہیں آکھنے کہ نہیں آتے باہر دے ملکاں وچ ملاوٹ ہے بولو باہر دے ملکاں وچ ملاوٹ ہے دو نمبری عیسائی دو نمبری نہیں کریندا عیسائی اپنے کاروبار جھوٹ نہیں بلیندا عیسائی دھوکہ نہیں دیندا اپنے کاروبار تے اساں کلمہ پڑھنا لے کام پہ کرنے ہیں بڑھ کے مر جائیے کلمے دی قدر کیڑی کیتی سے مسلمان ہو کے اساں یورپ تے امریکہ تے عیسائیاں دے حوالے دینے ہیں کہ عیسائی جج جڑا ہے یورپ دے اندر بیٹھا انگریز کدی ظلم و ستم دے فیصلے نہیں کر سکتا میں بڑھ کے مر جاواں میں حاجی ہو کے میں عمرے کر کے آواں تے عدالت دی کرسی وچ بیٹھ کے مینوں خون دے رشتے عدل و انصاف تو ہٹا دے مینوں دنیا دی دولت تے چمک پیسہ مینوں انصاف تو دوسرے پاسے کر دے رب کعبہ دی قسم میرے کلمے پڑھن دا فائدہ کیا ہے یہ تھانے دار ساڑھے تھانے اچھے مسلمان نہیں تے غریب روندہ آندہ یا ہسدہ آندہ تھانے چھے ایک کچہریاں جو بیٹھے ہوئے اے مسلمان نہیں اے پٹواری مسلمان نہیں غریب دے کیارا اگر روڈ دے اتے غریب دی زمین روڈ تے اس خان صاحب دی اس کھوسے دی لغاری دی مزاری دی ریند دی بلوچ دی زمین پیچھا پئیے پٹواری نو پیسے دے کے او دی روڈ والا رقبہ اپنے نا چکر آیا تے اپنا جڑا پیچھا پہ جنگل او اس غریب دے نا چکر آیا ایک پٹواری کلمہ پڑھن والا نہیں اے ایم این اے ایم پی اے خان کلمہ پڑھنے والا نہیں
اج اساں کلمے دی قدر کیا کیتی ہے؟ ذرا ٹھنڈے دل نال سوچو. میری دعوت تے غور و فکر کرنا. میں کوڑی تقریر اس واسطے پیا کرے نا جو پچھوں میٹھی کھیر پکی پئی ہے ماشاءاللہ. توجہ کرنا. اس کلمے دے اندر لکھیا کیا ہے، پڑھیا کیا ہے؟ اسے پڑھو نا سارے ایک باری. لا الہ پڑھو. چلو پچھلے گناہ معاف ہو ویسے نویں سروں آج پڑھ لیں گے. لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اس کلمے چ لمبی چوڑی کتاب ہی کوئی نہیں، دو چیزیں ہیں، صرف دو. ایک لا الہ الا اللہ. آؤ میں تمہیں کلمے دا مفہوم سمجھاواں. لا الہ الا اللہ تے دوسرا کلمے دا حصہ کیا ہے؟ محمد الرسول اللہ. میں دیوبندی، بریلوی، شیعہ، سنی، وہابی فلاں فلاں دی تقریر نہیں کر رہا. میں اج تینوں کلمہ دس رہا. جڑا کلمہ پڑھے اسے دیوبندی ہوئے وہ بھی جھوٹ بولے، اہل حدیث ہوئے وہ بھی جھوٹ تے اتفاق ہے، عاشق رسول ہے وہ بھی جھوٹ تے اتفاق ہے. اج بازار وچ جاؤ، کون آکھدا ہے کہ اے اہل حدیثاں دی دکان ہے، ایتھے دو نمبری نہیں ہو سکتی؟ اج کون نشاندہی کردا اے عاشق رسول ہے، نبی دا میلاد مناون والا ہے، اے مر سکدا ہے، اے جھوٹیاں قسماں چاہ کے سودے نہیں بیچے گا. مینوں کوئی حوالہ دے اج بازار دے اندر. اے اس واسطے سچ بولندا ہے، اس واسطے دو نمبری نہیں کردا ہے، اس واسطے کسے نال دوہرے پیسے نہیں لیندا ہے کہ اے دیوبند نال تعلق رکھدا ہے. کوئی دکھا تے صحیح نہ. اج سا جھوٹ دے اندر، گناہ دے اندر سارے یکساں ہیں. ساڈیاں لڑائیاں ہیں تے صرف نیکیاں دے اندر نے. ساڈیاں لڑائیاں تے کس دے اندر نے؟ نیکیاں چ. گناہ ہے ساڈا فرقہ. گناہ کوئی فرقہ ہے؟ آج تو سچی گل دسو جا، پتہ نہیں زندگی ہے یا نہیں. گناہ ہے ساڈی لڑائی کوئی نہیں. انجمن تاجران دے اندر بریلوی وچے، دیوبندی وچے، شیعہ وچے، سنی وچے، ایمان نال دسو بازار دی ایک نکر کو لا کے ڈیرے غازی خان تے دوسری نکر تک چلے جاؤ تو مذہب دی بنیاد تے سچ نہیں ملے گا. کیوں؟ اساں کلمے دی قدر کو نہیں کیتی. کلمے چ ہے کیا؟ لا الہ الا اللہ محمد الرسول اللہ. جدو بندہ لا الہ الا اللہ کہدا ہے، اقرار کردا ہے اللہ تو میرا الہ ہے، تو میرا مالک ہے، اللہ میں تیرا عبد تے نوکر ہاں. کیونکہ لا الہ الا اللہ دا معنی کرنے لا معبود. لا الہ نہیں کوئی معبود سوائے اللہ تعالیٰ دے. جدو اساں رب نو معبود بنایا اساں بن گئے عبد. عربی چ عبد نوکر نو آکھدے. عربی چ رب عبد کس نو آکھدے نے؟ نوکر نو آکھدے نے. اساں اقرار کیتا ہے اللہ، اساں اقرار کرنے ہیں اساں نوکر ہیں، ساڈا تیرے بغیر کوئی مالک تے آقا تے حاکم ہے کوئی نہیں. اساں تیرے نوکر ہیں اللہ، اساں تیرا ہر فیصلہ تسلیم کریں گے. وہ نوکر ہی نہیں بن سکتا جڑا مالک دی گل ہی نہ منے. اے کیشا وہ ماں تا صدقے تھی وی اے نات خان دیویں ہاں میں مولوی ہاں. اے ویلنا مولویاں نو نہیں دیویں دی. یاد رکھ لو جیڑا مولوی اگا تے ویل منگے انہوں ممبر تے نہیں آوان دینا. وہ ساڑھے وڈ کے تا اے ویلہ میراسیاں نو دین دے آن. بیڑی بڑھے ہو تو سانو مولوی دی بجائے میراسی بنا چھوڑے ہے. اللہ تینوں جزائے خیر دے تے ہون اے ہمت نہ کرے ہے میں مولوی ہاں توڑے کل میراسی بڑھ گئے. اور یتیم ہے، غریب ہے، مسکین ہے، اس دی جتنی خدمت کرو ثواب ہے. تے اے جڑے نوٹ مولویاں دے سینہ تو سٹنے نا اج مولوی یہ سٹیج انہیں ہی بنا چھوڑے ہے. اللہ رب العزت سٹیج دی عزت دی توفیق عطا فرمائے. تو مانا دس رہے ہیں لا الہ الا اللہ. جدو بندہ آکھدا کہ اللہ
تو میرا مالک ہے میں تیرا نوکر ہاں نوکر اس وقت تک نوکر رہندا ہے جے تڑی مالک دا وفادار ہوئے مالک دا حکم مننے جدا مالک دا حکم نہیں منیندا او نوکر بن سکدا نہیں تساں مینوں چ دسو اج تڑی تساں کوئی نوکر کوئی بیلی رکھے ہوئے تے او ویرے کھلوتا ہوئے تواڈے سامنے آکھے میں تیری نہیں منیندا کھانا میں اپنی مرضی کرے سا وا تو انہوں نوکر رکھ کے بھی کھا میں آکھنے ہیں نوکر رکھنے ہیں جنہوں اقرار کیتا کہ اللہ لا الہ الا اللہ اللہ نہیں کوئی معبود سوائے اللہ تعالیٰ دے جنہوں یہ مانا کیتا ہے اللہ تو ساڑا معبود ہے اساں تیرے نوکر ہیں عبد ہیں اللہ تیرا ہر فیصلہ تسلیم کریں گے تیرا ہر فیصلہ تسلیم کریں گے توجہ کرنا اگوں پڑھنے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ماننا کیا ہوندہ ہے کہ اللہ میں منی کھنا محمد سونا اکو صلی اللہ علیہ وسلم رسول دا عربی چ ماننا ہوندہ ہے جڑا کہیں دا سنیہ لائے کے آئے رسول عربی چ کنو آخدیں جڑا کہیں دا سنیہ چاہ کے آئے ہوئے تے جڑا سنیہ لائے کے آندہ نا او اپنی گال نہیں کریندا او اس دی کریندا جندا سنیہا چاتی ود ہوندا جندا سنیہا چاتی ود ہوندا تے ہن محمد الرسول اللہ جدوں اسا پڑھیا مانا اے ہویا کہ اللہ میں مننا محمد تیں اللہ دا رسول پیغام لے آون والا ہے جیڑی گل وی محمد سونا کرے سی اللہ او تیرا پیغام ہے اللہ او تیرا پیغام ہے میں نوکر دے رہے اللہ میں او ہر گل منے ساں کیوں جو او محمد دی اپنی گل نہیں او تیں مالک دی گل لے تے میں ہاں تیرا نوکر اللہ میرے تے فرض بندہ ہے کہ جیڑا حکم بھی تیرا سنیا کوئی چاہتے آسی میں او تیری گل منے ساں تو مطلب کیا نکلے اللہ میں تینوں اپنا مالک سمجھینا تے محمد الرسول اللہ جیڑا تیرا پیغام لے کے آسی سنیا لے کے آسی میں وہ تیرا سنیا تیری گل سمجھ کے منے ساں او دا انکار ہے نہ کرے ساں میں تونوں رب دا واسطہ دے کے نہ اج میرے سمیت اساں مسلمان اس تے عمل کر رہے ہیں ٹھنڈی دل نہ سوچ کے ہر بندہ اپنے گریبانے جھانک کے ویکھے کہ میں اج من رہا کہ اللہ دے رسول جیڑی گل بھی کریندا ہے او اللہ او تے تیرا سنیا چاہی ودا تے میں تے تیرا نوکر ہاں میں مننا ہے اج اساں اللہ دے نبی دیاں مناں آیا تے ساڈی یہ حالت ہوے ٹھنڈے دل نال سوچو گھراں چ ویکھ لو برادری چ ویکھ لو رشتہ داریاں چ ویکھ لو دنیا داری چ ویکھ لو کچہری چ ویکھ لو عدالتاں چ ویکھ لو جتھے مرضی ہے چلے جاؤ جس طبقے چلے جاؤ اج سانو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی تعلیمات ساڈے اندر نظر آندی اللہ دے رسول تے اپنی کوئی گل بھی نہیں کریندا اللہ دا رسول جیڑی گل بھی کریندا او رسول اللہ ہے اللہ دا پیغام لے کے آیا ہے تاں تے رب کائنات نے فرمایا آکڑ خان نہ بن توجہ کر آکڑ خان نہ بن میرے سنیا جنوں میں سنیا چوایا او میرے محمد دی گل مانو میری گل نہیں میرے حکم دے مقابلے جو کسی دی گل نہیں مننی میں تیرا مالک ہاں میں تیرا آقا ہاں تو میرا نوکر ہے تو وہ گل مننی ہے جڑا میرا سنیا لے کے آیا ہے اسے دی مننی ہے کسی اور دی نہیں مننی اج میں تینوں رب دا واسطہ دے کے آنا جی ایسا رب دے نوکر ہو کے رب دے بندے ہوندے اج ایسا حنفی نہ ہوندے دیوبندی نہ ہوندے بریلوی نہ ہوندے شافی نہ ہوندے مالکی نہ ہوندے حملی نہ ہوندے وہابی نہ ہوندے غیر مقلد نہ ہوندے کیوں اس واسطے کہ اللہ نے اے سنے محمد نو نہیں چوائے کہ کچھ لوگ اڈا کریم آباد والے ہو کچھ دیوبندی بننا ہے کچھ شیعہ بننا ہے کچھ بریلوی کھاونا ہے کچھ شیعہ بننا ہے کچھ سنی کھاونا ہے کچھ اہل حدیث کھاونا ہے کچھ مماتی بننا ہے کچھ حیاتی بننا ہے میں تینوں رب دا واسطہ دے کے آنا جیسا اللہ دے نوکر ہو کے او دا سنے لائے آمن والے محمد دی گال منیں دے آج ساڑھے اندر فرقے ہوں دے اگر میں غلط کہہ رہے ہیں تو بے شک اٹھی کے بات کر سکتا ہے بندہ آج ایسا اللہ دے نوکر ہی نہیں بنے سنیے قرآن ہر شے تے فیصلہ ساڑھے مالک دا چل دا ہے
فیصلہ ساڑھے مالک دا چلے جائے. اللہ فرمانے تسا نوکر ہو حتیٰ کہ تسا اپنی پیدائش چی اپنی مرضی استعمال ہے. بولو اپنی مرضی استعمال ہے. آئے ہائے رب دا قرآن سن پھر ویک اساں کتنے مسلمان آئے اساں کتنے رب دے وفادار ہیں. اللہ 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 فرماتا واللہ یقضی بالحق واللہ یقضی بالحق والذین یدعون من دونہ لا یقضون بشیء ان اللہ هو السمیع البصیر. اللہ فرماتا ہوں میرا بندہ واللہ یقضی بالحق میں اللہ جیڑا فیصلہ بھی کرے نا وہ تیرے واسطے میرا حق سچ دا فیصلہ ہوندہ نا ہے. میرے فیصلے دے اندر جھوٹ کو نہیں ہو سکتا ہے. میرے فیصلے ظلم دی بنیاد تے کو نہیں ہو سکتے. میرے فیصلے دے اندر جھوٹ کو نہیں ہو سکتا ہے. میرے فیصلے عدل و انصاف تے ہوندے ہیں. واللہ یقضی بالحق والذین یدعون من دونہ لا یقضون بشیء. او میرے نوکران اے من لے جو تیری ہر شے دے معاملے چ فیصلہ میرا چلنا ہے. میں اولاد دا فیصلہ میں کرنا ہے. رزق دا فیصلہ میں کرنا ہے. کالے تے گورے دا فیصلہ میں کرنا ہے. امیر تے غریب دا فیصلہ میں کرنا ہے. عزت تے ذلت دا فیصلہ میں کرنا ہے. تیرے نفع تے نقصان دا فیصلہ میں کرنا ہے. تیری موت تے حیات دا فیصلہ میں کرنا ہے. تیرے نفع نقصان دا فیصلہ میں کرنا ہے. واللہ یقضی بالحق میرا ہر فیصلہ سچ تے حق تے مبنی. والذین یدعون من دونہ توجہ کرنا ہے. والذین یدعون من دونہ لا یقضون بشیء. اللہ فرماندا ہے میرے نوکراں تو نوکر میرا ہے. تیرے تے فیصلہ ہی میرا چلنا ہے. نہ تو کسے اور دا نوکر ہے نہ تیرے تے کوئی اور فیصلہ چلا سکتا ہے. ایک قضا تے فیصلے میرے ہونے نہیں. کوئی دنیا دا مولوی پیر شاہ گدا اپنا بگانا ہے. کوئی دنیا دا نبی ولی غوث قطب بدال اوتار چھوٹا بڑا تیرے بارے فیصلہ کر سکتا ہی نہیں ہے. جے میں رزق دا فیصلہ کر لواں ساری کائنات مل منی جادو کرے ٹونے کرے ٹپلے کرے تمیز کرے اور دنیا کائنات ملہ تے پیراں فقیراں در جاوے مہنتاں در جاوے پادریاں در جاوے بہمڑاں در جاوے گروہاں در جاوے ساری کائنات مل کے آکھے جو اس اللہ دے بندے تے اللہ دے نوکر دا فیصلہ اساں کرنا ہے. انہوں رزق دیونا ہے یا نہیں دیونا ہے. انہوں پتر دیونا ہے یا نہیں دیونا ہے. انہوں عزت دیونی ہے یا نہیں دیونی. انہوں زندگی دیونی ہے یا نہیں دیونی. انہوں سونا بناونا ہے یا نہیں بناونا ہے. انہوں کائنات دے اندر امیر بناونا ہے غریب بناونا ہے. اللہ فرمانے ساری کائنات مل کے سن لائے میرے ایک نوکر دے بارے ہی اپنا فیصلہ نہیں چلا سکتے. فیصلہ چلنا ہے تے میرا چلنا. واللہ یقضی بالحق میرا فیصلہ حق ہوندہ ہے. میرے مقابلے چ تیرے اتے کسے دا آرڈر تے حکم نہیں چل سکتا. اللہ لہ الخلق
والامر تبارک اللہ رب العالمین۔ اللہ پاک فرماندا اللہ سن سنے او قبراں تے جامن والے آئے او مولویاں دی جھولیاں جامن والے آئے او میرے محتاجاں دے کولوں تویزاں تے دھاگیاں تے منتراں تے جنتراں تے اپنیاں قسمتاں دے فیصلے کراون والے اللہ لہ الخلق والامر، مخلوق بھی میری تے حکم بھی میرا۔ ہائے ہائے یہ میں قرآن پہ پڑھنا جنہوں قبران تے پڑھدا ہے مولوی تے جیندے نو نہیں سنائندا، جنہوں دا محرم نو پڑھدا ہے قبرستان دے اندر تے جیندے نو نہیں سنائندا ہے، جنہوں کل خانیاں تے پڑھدا ہے تے جیندے نو نہیں سنائندا ہے۔ اللہ فرماندا نوکر میرے تو میری پیدائش ہے، میں تینوں پیدا کیتا ہے، ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء، لا الہ الا هو العزیز الحکیم۔ اللہ فرماندا ہے میرا فیصلہ ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء، اور ماں دے پیٹ دے اندر تیرے فیصلے میں کیتے، انہوں کیڑے رنگ دا بناونا ہے، انہوں کتنی عمر دے کے بھیجنا ہے، انہوں نیک بناونا ہے یا بدبخت بناونا ہے، اس کیڑی زمین تے فوت ہونا ہے، اس نو کتنا رزق ملے جانا ہے۔ اللہ فرماندے تیریاں شکلہ بھی میں بنایا ہے، تیرے رزق بھی میں لکھے، تیری موت و حیات بھی میں لکھی، تیرا بدبخت و بخت والا ہونا بھی میں لکھے آئے۔ وَالَّذِي يُصَوِّرُكُمْ فِي الْأَرْحَامِ كَيْفَ يَشَاءُ، لا الہ الا هو العزیز الحکیم۔ رب کا سن قرآن، رب کا یخلق ما یشاء ویختار ما کان لهم الخیارہ، سبحان اللہ وتعالی عما یشرکون۔ ربوں کا، ہائے ہائے اللہ فرماندا ربوں کا، اور ربوں کا رب دا معنی عام سن دے ہو پرورش کرن والا، پالن والا، تے جڑا پالن والا ہوندا صرف ٹکر نہیں کھویندا ہے، جڑا پالن والا ہوندا ہے وہ تیری صحت دا بھی خیال رکھدا ہے، تیرے واسطے موسماں دے بچا دا بھی خیال رکھدا ہے۔ اسے واسطے ماں تے پیو نو رب کیوں آکھیا ہے؟ اس واسطے کہ سردیاں وچ تیرے واسطے لباس دا انتظام ہور پیا کردا ہے، گرمیاں وچ ہور پیا کردا ہے، کھاون پیون دا انتظام ہور پیا کردا ہے، بیماری دا علاج ہور پیا کردا ہے۔ اللہ فرماندے نا ربوں کا، ہائے ہائے ربوں کا، او تیرا پالن والا، تیریاں ضرورتاں پوریاں کرن والا، ربوں کا یخلق ما یشاء، تیرا رب جویں چاہے پیدا کر دے وے، او دی پیدائش تے اعتراض کوئی نہیں کر سکدا ہے۔ پیران دے گھر میاں گنگے پیدا چکرندا ہے، اے دنیا کائنات نو تویز دیون والا ہے، اے پھوکیاں والا ہے، اے منتراں جنتراں والا ہے، لوگ کس کو تویز لیندے نے۔ اللہ فرماندا او بدبختو، میں دے گھر پتر پیدا کیتا گنگا بنا چھوڑیا ہے، اے اپنے پتر نو بھی زبان دیون والا کوئی نہیں، میں انا بنا چھوڑا ہے، اکھی دیون والا کوئی نہیں۔ اے پیر صاحب دا پتر ہے تے جی مجذوب بنے ہوئے ہیں، اے نالیاں تے گندیاں نالیاں تے بیٹھا نہ ہے، اے دا دماغ کوئی نہیں ہے۔ اللہ پاک فرماندا ربک یخلق ما یشاء، پیر دا پتر پاگل بنا دیواں تے مریداں دے سیانے بنا دیواں۔ ربک یخلق ما یشاء،
مایا خطار میں اپنی مرضیاں کرندا ہوں ما کان لہم الخیارہ کسے نو میرے کم دے اندر دخل اندازی دی گنجائش کوئی نہیں کہہ سکتا اللہ انج نہیں تے انج بنا انج نہیں تے انج کر اللہ فرمانے میرے فیصلے نو تے میرا یار محمد بھی رد نہیں کر سکتا نہ میں فیصلہ چکرا میں ساری کائنات تو اعلیٰ تے عرفہ تے اجلہ تے اطہار تے اظہر تے انوار ساری کائنات کو میں اکرم الاولین محمد بنایا ہے میں ساری کائنات تو سید الاولین والآخرین اپنا محبوب محمد بنایا ہے میں رحمت للعالمین اپنا محبوب محمد بنایا ہے میں خاتم النبیین اپنا یار محمد بنایا ہے میں قائد المرسلین خطیب انبیاء محمد رسول اللہ بنایا ہے میرا محمد بدر برج حلتا گوہر انما احمد مجتبہ محمد مصطفیٰ کہہ دے صلی اللہ علیہ وسلم اللہ فرماندہ لوگو میرا لاڈڑا تے بڑا میرا یار محمد میں اٹھے ہوٹھاں دیا قسمہ چاہ کے آنا مکیل ہی یا رب مینو محمد دے ہوٹھاں ہلایا دی قسمیں ساری کائنات دے ہوٹھاں میں جو جھوٹ نکل سکتا ہے میرے یار دے ہوٹھاں میں جو جھوٹ نکل سکتا ہے اور میرا یار کتنا میرا محمد ہے اور روے تے میں عرشہ تو قرآن ہے وہ تی تسلیہ واسطے بنا کے نازل کرے نونا ہے وہ زمین تے روندہ ہے میں روندہ کیوں میرا یارا لا تحزن پریشان نہ ہو میں اللہ تیرے نالانا مصبر لے حکم ربک فإنک بآیوننا اللہ فرمانے نو جد جیوی پریشان نہ ہو تم میریاں رحمت دیاں اکھاں وچ وسدا ہونا ہے جویں پتر پریشان ہوئے تے باپا خدا پترا پریشان کیوں ہونا ہے ہر ویلے میں تینوں اپنی نگاہاں وچ رکھدا ہونا ہے کدی بھی تینوں دور کوئی نہیں کیتا ہے کدی تو میرے کولوں دور کو نہیں ہویا ہے کدی میں تینوں بھلایا کوئی نہیں تو دبئی ہوئے تاں میرے ہر ویلے سامنے رہنا ہے تو سعودی ہوئے تاں میرے سامنے رہنا ہے اللہ فرماندا فإنک بآیوننا وہ میرا یارا ہر ویلے تو میں رب دیاں اکھاں دے سامنے رہنا ہے اتنا پیار کیتا سونے محمد رسول اللہ نال رب کائنات فرمانے نے میرا یار زمین تے پریشان ہویا ہے اج میرا پتر فوت ہویا ہے کوئی تعزیت کرن والا کوئی نہیں کوئی میرے پتر دی تعزیت کرن والا کوئی نہیں اللہ فرمانے جبریل اج یار پہ زمین تے پریشان ہوندا ہے میری تعزیت کرن والا کوئی نہیں جا سورہ کوثر لے جا میرے یار دی تعزیت جا کے کر دے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اللہ نو سارے جگ نالوں زیادہ پیارے سونے محمد رسول اللہ نالے اللہ دی قسم اللہ ساری کائنات نالوں زیادہ عزت کریندا تے سونے محمد رسول اللہ دی کریندا ہے ایک واری چاچی نے تانے تے مینے دیتے نے رب رس گیا ہے اللہ دے رسول پریشان ہوا ہے اللہ قرآن نازل کیتا ہے مزوہا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی اللہ جتھے جتھے میرے نبی دی کدی بھی پریشانی دکھ آئے اللہ فوراً تسلیاں دیندا ہے کیونکہ یار جو ہے محمد رسول اللہ ایک موقع تے ابو جہل اعلان کیتا ہے اج میں بیت اللہ دے اندر محمد نو نماز نہیں پڑھن دینی توجہ کرنا اللہ نو پیارا کتنا سونا مصطفیٰ ہے اللہ دا پاک پیغمبر رکھدا ہے میرا مالک ہے بیت اللہ بھی تیرا تے محمد رسول اللہ بھی بیت اللہ بھی تیرا ہے تے محمد رسول اللہ بھی تیرا ہے تیرے یار نو تیرے گھر دے اندر دشمن نماز نہیں پڑھن دیندا ہے اللہ پاک فرماتا نہ وہ میرا یار نہ کلا
لئن لم ينتهي لنصفا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديا سندع الزبانيا كلا لا تطعه واسجد واقترب میرے یارا ہوندا کون ہے میرے یار نو بیت اللہ وچ روک لے آ تو مسجد دے اندر آ بیت اللہ شریف دے اندر آئے نماز پڑھے یہ اگے ہون لگا سن رب دے قرآن دے الفاظ اللہ فرماندا لنصفهم بالناصیہ ناصیۃ کاذبۃ خاطئہ میں ابو جہل دے متھے دے والاں کولوں پکڑ کے اس بے ایمان نو میں جہنم وچ سٹ دیاں گا فلیدو نہ دیا اپنے سارے گروہ نو کٹھا کر لے ساری مجلس کٹھی کر لے سارے یار بیلی کٹھے کر لے سندو زبان نہیں آئے میرا چلنجے انہوں آنکھ سارے اپنے یار لایا ہے میں جہنم دے فرشتے بلا لواں گا وقت مقابلہ ہوئے گا میرے یارا اے ہو نہیں سکتا میں دنیا تے اپنے محمد دی کنڈ لگن دے وائے کلا لا تو تے ہو واسجد وقت رے بے آ میرے گھر دے اندر نماز پڑھ میں ویکھاں کون ہے میرے محمد نو روکن والا بڑا پیار جو بات میں کر رہا ساں پر اللہ فرماتا لوگو فیصلہ میرے محمد تے بھی میرا چل جائے میرا مصطفیٰ بھی اپنی ذات تے اپنے فیصلے چلا سکدا صحیح بخاری شریف ہے توجہ کرنا صحیح بخاری شریف حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ راوی نے فرمانے سنے مصطفیٰ دی وڈی تھی سیدہ زینب کہہ دو رضی اللہ تعالیٰ آنکھ دیو رضی اللہ تعالیٰ جڑے نبی دی تھیاں چار نو منیں دن ہاتھ کھڑا کرو نا ماشاءاللہ تے اے وڈی دھی اے میرے سونے مصطفیٰ دی اے جس ویلے دشمن اللہ دے رسول نو تنگ کرے نا خانے کعبے تے مکے چ ایہا زینب بی بی ہے جڑی سونے مصطفیٰ در پانی دا پیالہ بھر کے گھنویں دی آنکھ رضی اللہ تعالی آئے ہائے بخاری شریف ہے آپ دے پتر تے قضا دا وقت آ جاندا ہے نبی علیہ السلام دا نواسا ہے سکی وڈی دھی دا پترے تے جلے آیا نہ وقت ہے تے فوراً سیدہ زینب فرماندیاں نے حضرت انس فرماندیاں ابے جی در بھیجے بندہ ابا میڈا پتر وڈا اس وقت اوکھا ویلا ہے ایک واری تا آؤ آنا ایک واری آؤ اماں دا خیال ہے کائنات تو سب تو وڈی رحمت دی جھولی اللہ نے مصطفیٰ دی جھولی بنائی میرے بابے دی جھولی چاہ ویسی میرا بابا دعا چا کرے ہو سکتا ہے میرا پتر بچ ونیے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ میری دھینو سلام دینا میری دھینو سلام دینا تو اس نے اخنا اِنَّا لِلَّهِ مَا أَخَذَ وَلَهُ مَا آتَى اللہ پاک دے پاک پیغمبر فرمانے جاؤ میری دھینو میرے سلام دینا ہے انہوں آکھنا اِنَّا لِلَّهِ مَا أَخَذَ وَلَهُ مَا آتَى کلن اندہو بے اجل مسمع فلیصبر و فلتصبر ولتحتسب میری دھینو آنکھو جدہ دیمن لگا میں محمد کلو مشورے کوئی نزل ہے تے جدہ لمن لگا ہے ہنوی میرے مشورے کو نہیں ہونے فلتصبر ولتحتسب اللہ کلو اجر دی امید رکھو میری دھی زینب تے صبر کر رہے حضرت انس فرمانے نے سیدہ زینب فرمانیاں نے جاؤ میرے بخاری شریف جاؤ میرے بابے اور انواکھو اللہ دا واسطہ نے اللہ دا نا دے کے توڑی دھی بلندی پئیے اللہ دا نا نے حضرت انس فرمانے سونے پاک پیغمبر اٹھی کھلو دینے صحابہ کرام بنال نے اللہ دے پاک پیغمبر جی ویلے دھی دے گھر آئے دھی تا اگئی پریشان بیٹھی آئی فرفع الى رسول
نبی صلی اللہ علیہ وسلم صبیہ دھی نے فوراً جلتی جلتی چاہ کے اپنا پوترے اپنے بابے محمد رسول اللہ دی جھولی چر گیا ہے۔ پیران کو نو جامن والے اوے اللہ دے فیصلے ہنو ٹالن واسطے وہ دنیا کائنات دے مویاں دیاں قبراں تے جان والے اللہ دی قسم ساری کائنات دے پیر ساری کائنات دے شاگردار میں محمد دی جتی دی خاک قربان کر دیواں اللہ دا پاک پیغمبر ہے اور بھی کوئی نہیں نواسا ہے بڑی دھی دا پتر ہے ذرا توجہ کرنا ہے فرفع الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صبیہ فوراً چاہ کے دھی نے جھولی محمد رسول اللہ دی چرکھے ہے اور مینوں دس کوئی مولوی ہو جی ہے جن دی جھولی دی قدر اللہ محمد جی کریندا ہوئے مینوں کوئی اس پیر دی نشان دے چکر جن دی جھولی نو اللہ نے مصطفیٰ جیسی رحمت برکت والی بنایا ہوئے مینوں کوئی نہ ہتھاں دی نشان دے چکر جڑے محمد تو زیادہ رحمت برکت والے ہاتھوں میں نے وہ جڑا پیالے چپیندا ہے اللہ دی قسم اللہ انگلیاں وچوں چشمے پیدا چکریندا ہے او محمد رسول اللہ جڑا چن والی اشارہ چکریندا ہے اللہ دو ٹکڑے کر چھڑیندا ہے اج انہاں ہتھاں تے فرفع الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صبیہ اج محمد رسول اللہ دے رحمت والے ہتھاں تے نواسا آیا پہ ذرا توجہ کر اے او محمد رسول اللہ جن دی پر اللہ فرماندن یاسین مل قرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اج کوئی ایو جی جھولی بھی کھاو مولویاں نو جا کے رب دیاں شکایتاں پیا کریندا ہونا ہے وہ پیراں نو رب دیاں شکایتاں پیا کریندا ہونا ہے وہ کائنات دے بامڑاں نو شکایتاں کریندا ہے وہ جیندے نو روس کے مویاں نال ودا جڑیندا ہونا ہے اللہ دی قسم ہے میرا نبی ہے سید الانبیاء ہے سارے نبیاں دا سردار ہے کائنات دا سید ولد آدم ہے اج محمد رسول اللہ دے ہتھاں تے پنواسا آیا بیٹھا اللہ دے پاک پیغمبر جس ویلے چالے آئے اللہ دی تقدیر بھی کھڑی انتظار کریں دی آئی کہ میں دنیا کائنات نو دساں او مویاں کلو منگن والے ہوئے تا جیندہ بھی ہے تے میرا اپنا محمد اے جیندہ بھی ہے تے میرا اپنا محمد ہے جن دی زندگی دے سا دیاں قسمہ چاہ کہ میں کائنات نو آکھیا ہے لَأَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ اور جن دے ایک ایک زندگی دے سادیاں قسمہ چاہیاں اج اس محمد رسول اللہ دے ہتھاں تے نواسا آیا پہ ہے چاہ کے بیٹھے اللہ دا پاک پیغمبر فتقاقع نفسہ بخاری شریف ہی بچے دا سانس اکھنے لگ گیا سانس اکھنے لگ گیا ہے محمد رسول اللہ دے ہتھاں تے چہرہ محمد رسول اللہ دا اتمے اللہ دے پاک پیغمبر دے ہتھاں تے نواسے دا روح نکل جاندہ ہے اللہ دے پاک پیغمبر ففازت عینا بخاری شریف اللہ دے پاک پیغمبر دی اکھاں وچوں ہنجواں اپنے نواسے دے جسم تے پیاں ڈھاندیاں نے رب کائنات مسئلہ پہ سمجھیں او میرے فیصلے نو میرے محمد دیاں ہنجواں میرے محمد دے آنسو ہی نہیں ٹال سکدے وہ تویزاں تے آسرے لاون والے وہ مویاں تے جیندیاں تے آسرے لاون والے وہ کائنات دی مخلوق دے کولوں جا کے فیصلے کراون والے میں اللہ دا فیصلہ سن کے نے قل یا ایھا الناس انتم الفقراء الى اللہ واللہ
वहुवल गनियुल हमीद। अल्लाह फरमाने वो पिन्नण वाले कोल वेंदे ओ तां फकीर है, कहे मौलवी को वेख ओ मेरा फकीर है, मोहताज है, मेरे ते नबी मेरे मोहताज ने। ओ वेख ले ज़करिया अलैहिस्सलाम ओ तां नबी है, मेरा रसूल है। 120 साल दी उम्र थी गई सी, मोहताज इतना है मैनू वल 120 साल तक साडे ते अदा खरा है। रब्बे ला तज़रनी फरदा व अंत खैरुल वारिसीन। ओ मेरा अल्लाह जे तू मेरे वास्ते पुत्र दा फैसला ना करे, सिर चिट्टा थी गया है, ओ वजूद ते बुढ़ापा आ गया है, अल्लाह फैसला तू ही कर सकना है ना, और कोई धियां ते पुत्र देवन वाला कोई नहीं है। अल्लाह फरमांदा है ओ मेरे इब्राहिम अलैहिस्सलाम वल वेख लाए, ओ 100 साल दी उम्र हो गई ते वल भी दखल रब्बे हबली मिनस सालिहीन। ओ मेरा अल्लाह जे पुत्र दा फैसला तू ना करे ते मैं इब्राहिम नू भी देवन वाला कोई ना। ओ वेख ले मेरा पुठड़ा शोएब अलैहिस्सलाम है, मैं जियां दितियां पुत्र कोई नहीं दिता है। पुछो उस बुढ़ड़े प्यो कोलों जेड़ा दुश्मना दी कौम दे अंदर रहिंदा है, जिंदी कौम दी मुखालिफ है ते वत दुश्मना दी कौम च रह के जवान धियां जदों बकरियां चरावण वास्ते बाहर जांदियां ने, पुछ प्यो कोलों ओदे दिल ते क्या गुजरदी होनी है। ओ हर रोज दिल दे अंदर उमंगा लैंदा हुंदा है। ओ मेरा अल्लाह जे मैनू एक देवें आ, मेरिया जवान धियां दुश्मना विच बकरियां न चरावन जावे ना। अल्लाह मेरिया धियां गैरां विच बकरियां न चरावे ना। अल्लाह दी कसम है, अल्लाह फरमांदा हूं मेरा शोएब इहो ते मैं मसला समझावना है। वल्लाहु यकज़ी बिलहक वल्लज़ीना यदूना मिन दूनिही ला यकज़ूना बिशैइन इन्नल्लाह हुवस समीउल बसीर। मेरे भाइयों आओ अल्लाह दी कसम ऐसा कलमा पढ़े ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह, इकरार कीता से अल्लाह नौकर तेरे हैं, अल्लाह बंदे तेरे हैं, तेरे ते फैसला भी साढ़े ते तेरा चल सकदा है, और किसे दा चल सकदा है, और कोई किसे ते फैसला मुसल्लत नहीं कर सकदा, और कोई किसे ते अपना फैसला लगा नहीं सकदा। रब्बे कायनात फरमाने ने आओ कलमा पढ़न वाले फैसला मेरा चलना ते हुकुम मेरे मुहम्मदुर रसूलुल्लाह दा चलना। गल मन्नी कर ते मेरे यार मुहम्मद दी मन्नी कर, क्योंकि ओ मेरा यार मेरे सने लेके आया होए। अदा मेरे मुहम्मद दी मन लाए, कज़ा मेरी मन लेना, अदा मेरे मुहम्मद दी मन लेना। जिवें मेरा मुहम्मद आखे उन्ने कीता कर। मा आताकुमुर रसूल फखुज़ूहु व मा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह इन्नल्लाह शदीदुल इक़ाब। अल्लाह फरमांदा है मेरा नौकर ना जिन्नू मैं सारी कायनात दा इमाम बना के तेरे देर अपने सने दे के भेजे है, उस मुहम्मद रसूलुल्लाह ते इतबार कीता कर। क्यों दी जुबान नू मैं सच दा मरकज बनाया है, उसकी जुबान ते इतबार कीता कर। मन नजमे इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला
وحی یوحا۔ اے کلمے دا مفہوم کہ زبان پیغمبر دی اعتبار کر تے ہر بات پیغمبر دی رب دا حکم سمجھ کے مان، کیوں جو اسا نوکر کس دے ہے؟ بات پیغمبر دی ہوندی ہے، حکم کس دا ہوندا ہے؟ بولو۔ زبان مصطفیٰ دی ہوندی ہے تے حکم کس دا ہوندا ہے؟ ہونٹ مصطفیٰ دے ہوندن تے حکم کس دا ہوندا ہے؟ یہ ایہا چا منیے کہ اللہ دے رسول دی زبان چو نکلی ہوئی ہر حدیث اللہ دا حکم ہے، اللہ دے نبی دے وجود چو نکلے ہویا ہر کردار اللہ دے حکم دا آئینہ دار ہے۔ ایمان نال دسو اساں لڑ سکنے ہیں آپس وچ تے اساں تے کلمے دے پلے رکھے ہی کھ نہیں، اساں تے نماز وچ لڑ دے کھلے ہیں، ہاتھ ایتھے بننے ایتھے بننے چھوڑ کے کھلونا ہے، رفع یدین کرنا ہے نہیں کرنا، اچھی آمین آکھنی ہے نہیں آکھنی، فاتحہ پڑھنی ہے نہیں پڑھنی، دو سجدے تو بعد وقت بہ کے اٹھی ہونا یا سیدھا ترکل سیدھی چا کرنی ہے۔ ایمان نال دسو 53 مسائل صرف ایک نماز چ لڑ دے کھلے ہیں۔ جی ساڈا سارے دا عقیدہ بن جائے کہ رسول اللہ دا پیغام لے کے آئے، رسول اللہ دی ہر بات رب دا پیغام ہے، رب دا سنے ہے، اساں لڑ سکنے ہیں، اساں مسئلے جھگڑ سکنے ہیں، اساں تو ماشاءاللہ مفتی بنے بیٹھے ہونے، شریعت دا حال ہے نماز نہیں پڑھدا تے جے پڑھدا کوئی اس تے اعتراض کرندا اوے ساڈے تے اتنیاں دل وچ نفرتاں ہو گئیاں، اتنی نفرتاں ہو گئیاں، اساں مسیت چ کھلو کے آپس چ پیر نال پیر نہیں ملیں گے۔ میری گل نہیں سمجھ آئی؟ اسانو نفرتاں اتنی ہو گئیں آپس چ پیر نال پیر بھی نہیں ملا سے کھلو سکتے چند منٹ واسطے، چند منٹ واسطے ایک جو نال پیر رلائے دو چھک کے ان کرے سی، جو تھوڑا جا کیتا مڑ چھک کے مڑ پیچھے نماز تو بعد باہر نکل جاتا ہے، ویکھے آج میں اینج ذلیل کیتا ہے وہ پیر ملیندا رہے میں پیچھے ٹنج این جڑے گاں تو نہ چڈے چکیتے سے۔ وہ اساں کیڑی شے تے اتفاق کر سکنے ہیں؟ ایمان نال دسو ساڈے دل دیاں نفرتیں قدورتاں اتنی ہو گئی ایک نماز وچ پیر نال پیر نہیں سے ملا سکدے، اساں کیڑے کہہ سکنے ہیں کہ اساں ایک دوسرے اتحاد امت کرنے ہیں؟ ساڈے تے اتنی نفرتیں میرے بھائیو، آؤ اساں نوکر کس دے ہیں سمجھ لے، ایک کو مسئلہ ہی سمجھ لینا، نوکر کس دے ہیں؟ اللہ دے ہیں تے سونا مصطفیٰ اللہ دا پیغام لے کے آئے، جیڑی گل رسول اللہ کرندا ہے او اللہ دا پیغام ہے، او دے بندے ہیں تے نوکراں دے نا کہ اینج تساں کرنا ہے۔ میرے بھائیو جس دیہڑے اے امت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا پیغام لے آن والا رسول سمجھ کے نبی دی بات تے چلے گی، اللہ دے بندے بن کے اس دے نوکر بنیں گے، اللہ دی قسم آسمان تو رب دیاں رحمتاں نازل ہون گیاں، پھر اے شکوے نہیں ہون گے، ٹینشن نہیں ہون گیاں، پریشانیاں نہیں ہون گیاں۔ ہن تے ساڈی صورتحال انجے کہ انجے ہاں جی میں کسی دا خدا ہی نہیں ہوندا۔ آج گھراں وچ پریشانیاں، برادریاں وچ پریشانیاں، کاروبار دیاں جے کوئی وڈا امیر ہے اس تو پوچھو آدھا قاری صاحب کوئی وظیفہ دسو، اکا ہن کاروبار ختم ہو گیا، انہیں ہے کہ نہیں؟ غریب ہے تو اونج مویا پیا، اے کیوں ہیں؟ اس جدہ مسلمان ہاں اللہ کہیں مسلمان نو خدا دی قسم کدی پریشان نہیں ہوں دیتا کدی بھی زندگی اے ویکو حضرت علی ابن حضرمی جاندے پہ راستے سمندر آگئے، وہ بھی تو مسلمان ہاں، مسلمان نہ دشمن بھاج گئے نگو سمندر ہے، انہاں کول بیڑیاں کو نہیں، کشتیاں کو نہیں، بحری جہاز کو نہیں، اٹھ لئی ودن اٹھ اوے اٹھ لئی ودن، ساڈی تا بولی جا دن اٹھ پیشاب تو ہی تلکدا ہے، یہ بلا پانی ٹرن دا، پر اللہ دی قسم مسلمان ہن نا، اللہ دے نوکر ہن۔ اللہ فرمائے میرے نوکرو جے تساں میرے محمد الرسول اللہ دی من کے نکلے ہو، آؤ اٹھ پانی چ سٹو، میں سمندر چ راستے بنا دیں۔ ایک صحابی حضرت سفینہ یہ بھول ویندا جنگل دے اندر، جنگل چ بھولے ہے تے اگوں شیر آ گیا مارن واسطے، اس ہکا جملہ کہ انا مولا رسول اللہ، میں اللہ دے رسول دا نوکر ہاں، اس دا وفادار ہاں۔
شیر نو کہیں دسے اے عربی کے سکھائی آئی کس نے انہوں دسے اس دا مانا اے شیر جڑا مارن واسطے آیا ہے پوچھل ہلاون لگ گیا گردن جھکا کے اگوں ٹر پوندا ہے حضرت سفینہ نو جنگل وچوں راہ تے چاڑ کے واپس آندا ہے اے مسلمان ہن اے ہن کلمے دے پڑھن والے حضرت سعد ابن ابی وقاص میں بات ختم پہ کرنا سعد ابن ابی وقاص اپنے یاراں نو لے کے اپنی فوج تے لشکر نو لے کے گئے دجلہ دریا پار کرنا تے بڑیاں موجاں تے ٹھاٹھاں آیا ہویا آپ نے فرمایا او میرے یارو اس دریا چ بھجو اپنی سواریاں دوڑا دیو کسے دا لکڑ دا پیالہ ہی اگر دریا دیاں موجاں چ ٹر گیا میں ذمہ وار ہے ایک صحابی ادا اللہ دی قسم میں جسلے دریا چ گھوڑا سٹیا موجاں انج جو آئیاں تے جو اچھلے پانی میری زین دے نال لکڑ دا پیالہ بدھویا جو موج آئی تے چھٹی چھل او ٹرٹا نالوں زین دے تے او لہراں دی نظر ہو گیا تے میں آکھیا امیر صاحب تا کیا جو پیالہ ہی میں دے ساؤن اے کتھوں لایا مسیح اے کتھوں لایا سی توجہ کرو میرے بھائیو ڈیرے تے توسے والے ہو خدا دی قسم اج کلمے تے ساڈا یقین کوئی نہیں او بھی صحابہ ہن او بھی صحابہ کلمے تے یقین کرنا ایو کلمہ پڑھدے ہیں جڑا تساں سا پڑھنا ہے ایو قرآن انہاں جڑا تہاڈا ساڈا ہے ایو قبلہ کعبہ انہاں او اسے پاسے منہ کر کے نماز پڑھدے ہیں جویں اساں پڑھنے ہیں انہاں دا مذہب ایو ہکو ہے اسلام ہے او بھی ایو قرآن پڑھدے ہیں انہاں دا بھی نبی ایو محمد رسول اللہ جڑا ساڈا ہے اے انہاں دے تے ویکھ لو اج اپنے حال ویکھو انہاں نو رب پریشانی کدی نہیں آن دتی ساڈیاں مکدیاں نہیں پیاں اے پیالہ جلے لڑ گیا اس آکھیا ہن امیر صاحب نو پوچھساں نا جلے پار ہوساں جو ہن دس کتھے پیالہ صحابی ادا اللہ دی قسم جو ہی میں دریا دے کنارے تے چڑھیا نا اگوں ایک بندہ کھلوتا ہے تے آدھا کھڑا او لشکر والے او کہندا لکڑ دا پیالہ ڈٹھا نے تے میں لئی کھلوتا میں آکھیا یار او پیالہ تے میرا ہی او پیالہ لے کے پہلے آیا کھلوتا ہے اللہ دی قسم اے ہا کلمہ جس دی بے قدری کیتی کھڑے ہیں اللہ سانو اس کلمے دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین اچھا جی سارے بھرا وعدے بین بے لینا بنا لو انہیں چار ترے دیاں تے اے وقت تقسیم کریں میرے خیال ہے بھی ڈبے ہیں پراتاں شراتاں دے ونیا تے دعا کریں ونیا دعا کر لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكن من الخاسرین واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرین اللهم یا شافی الامراض اشف مرضانا ومرض المسلمین والمسلمات اللہم انت الشافی انت الکافی لا شفاء الا شفاءک ولا دواء الا دواءک اشف شفاء لا یغادر سقما اللہم یا قاضی الحاجات فقض حاجاتنا وحاجات المسلمین والمسلمات اللہم یا ستار فستر عوراتنا وعورات المسلمین والمسلمات اللہم یا غفار اغفر ذنوبنا وذنوب المسلمین والمسلمات الہ العالمین اے ارحم الراحمین اے عرش عظیم دے مالک اے اللہ ساڈے اندر جتنے بھی مسلمان مرد عورت بچے بچیاں بوڑھے جوان بیمار ہیں اللہ سب نو شفاء کاملہ عاجلہ عطا فرما دے اے اللہ سب نو صحت و تندرستی والی زندگی نصیب فرما دے اے اللہ بے اولادن و اولاد سہل نصیب فرما دے یا اللہ جنہاں نو اولاد دیتی ہے ماں باپ دی فرما بردار نیک سہل بنا دے اے پروردگار جنہاں گھران دے اندر بچیاں جوان نے انہاں دے نیک اور اچھے رشتیاں دے انتظام فرما دے اے پروردگار ہر گھر دی چادر و چار دیواری دا تحفظ فرما دے اللہم تقبل منا انکا انت السمیع العلیم
وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین۔ سکون اطمینان نال بیٹھو، انشاءاللہ ہر بھائی تک انشاءاللہ ضرور پہنچے گا، کافی مقدار دے اندر ہے۔